عروہ ابن مسعود واپس آ گئے۔ عزیزہ نے گرامی عروہ ابن مسعود نے آ کے جڑی تقریر کی تھی اج بھی بخاری شریف دے اندر موجود ہے۔ امام الانبیاء علیہ السلام دے غلام عروہ بن مسعود جے کلمہ حضور دا نہیں پڑھیا آکھن لگے ہو مکے دے او کافرو تسی انہاں نال نہیں لڑ سکدے، انہاں دے نال لڑن دی ہرگز جسارت نہ کرے آجے۔ آکھیا عروہ دس انہاں کول تعداد زیادہ ہے؟ آکھیا نہیں تعداد بھی نہیں زیادہ نہیں۔ عروہ دس دے صحیح پھر انہاں کول اسلحہ بہت آئے؟ آکھیا نہیں اسلحہ بھی زیادہ نہیں۔ اے دس دے صحیح عروہ پھر کی ویکھ کے آیا میں؟ آکھیا سنو مکے دے او کافرو، ابو جال ابو لہب عتبہ شیبہ یہ تمام کافر مکے دے حرم دے وچ موجود نے، کعبۃ اللہ دے سین دے اندر نے۔ ہن جناب عروہ ابن مسعود جے کلمہ نہیں پڑھیا ویکھ کڈیاں سونیاں گلاں کیتیاں نے۔ اللہ اکبر اللہ۔ ادھر عروہ بن مسعود آکھن لگے سن لو مکے دے او کافرو ہرگز بھول نہ کرے اجے انہاں نال لڑن دی۔ اے کی ویکھ کے آیا میں؟ عروہ ابن مسعود آکھن لگے میں بڑے بڑے بادشاہاں دے درباراں وچ گیا ہاں، کسے بادشاہ دی رعایا نو انج ادب کر دیا نہیں ویکھیا جویں محمد دے غلام مصطفیٰ دا ادب کر دے، جویں مصطفیٰ دے غلام ادب کر دے نے، جویں ادب کر دے نے۔ خدا دے رسول دیاں اداواں ویکھ کے بڑی دل نشیں ہے ان کی ادائیں، بڑی دل نشیں ہے ان کی ادائیں، اداؤں پہ مرنے کو جی چاہتا ہے، اداؤں پہ مرنے۔ آکھے ابو جال سن لا ابو لہب عتبہ شیبہ ایک جناب سارے کافرانو کٹھیاں کر کے آکھیا سن لو دس دے صحیح عروہ ساں تینوں بھیجے آوے کی ویکھ کے آیا میں؟ آکھیا بڑے بڑے بادشاہاں دے بویاں تے گیا ہوں، بڑے بڑے بادشاہاں دیاں بادشاہیاں میں تکیاں نے، سفر میں کردا رہیا ہوں، کسے بادشاہ دے غلام نو بادشاہ دا ادب انج دا کردیاں نہیں ویکھیا جویں دا خدا دی خدائی دے بادشاہ دے غلام مصطفیٰ دا ادب کردے جویں دا امام الانبیاء دا ادب کردے نے۔ عروہ کی ویکھ کے آیا میں؟ جناب عروہ ابن مسعود بولے آکھیا میں ویکھیا وے انہاں دا مسلماناں دا نبی جدوں وضو کردا ہے، مسلمانہ دا نبی جدوں وضو کردا ہے ہاں پھر عروہ کی ہوندا ہے؟ آکھیا مسلمانہ دے نبی دے جڑے وضو والے آزاد دھل دے نے، ادھر چہرہ مقدس تے پانی پیندا ہے، ادھر کلی مبارک سرکار کر دے نے، ادھر ید اللہ والے گورے گورے ہاتھ جدوں امام الانبیاء دے دھل دے نے۔ جناب عروہ ابن مسعود فرما دے نے میں ویکھیا وے او پانی جدوں چہرہ مقدس دے نال لگ کے زمین والے آوندا وے ویکھیا وے نبی دے غلاماں دے ہاتھ اگے آ جاندے نے، ہاتھ اگے آ جاندے نے امام الانبیاء دے غلاماں دے ہتھاں دے اوتے پانی لے لیندے نے، ہتھاں دے اوتے پانی لے کے کی کردے نے؟ آکھیا سنو جس ویلے انہاں دے نبی اپنے نک مبارک دے اندر پانی رکھ دے نے پھر نک مبارک دے وچوں پانی گردا ہے صحابہ دیاں تلیاں اگے آ جاندیاں نے۔ اساں ویکھیا وے انتا نخاما نخامتن جدوں مسلماناں دا نبی اپنا تھک مبارک گران دا ارادہ کردا وے اے مکے دے او کافرو میں ویکھیا وے صدیق اکبر عمر دیاں تلیاں اگے آ جاندیاں، نبی دے یار اپنے ہاتھ اگے کر لیندے نے۔ عروہ کی ویکھے آئی؟ جناب عروہ ابن مسعود آکھن لگے میں ویکھ کے آیا ماں پھر وہ پانی نو تھلے نہیں سٹ دے، وہ تھک مبارک نو تھلے نہیں سٹ دے بلکہ کی کر دے نے فَضَلَكَ بِهَا وَجْهَهُ وَجِلْدَهُ۔ نبی دے غلام اپنے ہتھاں تے وضو والا پانی لے کے مستعمل پانی حالانکہ تیرا میرا وضو والا پانی پلیت ہے، یہ کون وضو پیا کردا ہے؟ جدیاں ادامات اللہ نے قرآن نازل فرمایا ہے، جدیاں ادامات رب قرآن نازل کرے او مدینے دا تاجدار وضو کرے، ادھر وضو والے پانی لین واسطے اللہ اکبر اللہ صحابہ دیاں انج کر کے تلیاں آ جاندیاں نے اگے تے عارفاں دے سلطان حضرت جناب سلطان العارفین سلطان باہو فرما دے نے مارن ٹبیاں اتے کڈن موتی
آپ اپنی واری ہوں رحمت دا اے دریا اچھلے تے جتے عاشق لیندے اے تاری مارن ٹپیاں اتے کڈن موتی آپ اپنی واری ہر صحابی دے ہاتھ اگے آ رہے ہیں تے کی کردے نے ہتھاں دے اوتے پانی لے کے عروہ ابن مسعود کافراں دے سامنے بیان پہ کردے نے کعبے دے حرم کعبے دے سین دے اندر کعبے دے ویڑے دے اندر مکے دیو کافرو تسی لڑن دا منصوبہ پہ کر دیو ہرگز ایسی غلطی نہ کریو انہاں دا نبی وضو کردا ہے وضو والا پانی لیندے نے انہاں دا نبی جدو تھک مبارک زمین تے سٹن دا ارادہ کردا ہے صحابہ دے ہاتھ اگے آ جاندے نے ہتھاں تے تھک مبارک اٹھا لیندے نے پانی جڑا وضو والا انج ہتھاں تے لے لیندے نے تے کردے کی نے اپنے چہریاں تے مل لیندے نے اپنے سینیاں تے مل لیندے نے اپنے چہریاں تے مل لیندے نے اپنے سینیاں تے مل لیندے نے آؤ پوری سیاستہ مطالعہ کر کے ویکھو پورا رب دا قرآن پڑھ کے ویکھو کتے ایک آیت دے وچ بھی اللہ نے نہیں فرمایا میرا نبی وضو کرے تے پانی زمین تے نہ جان دیو ہتھاں تے چک کے سینیاں تے چہریاں تے مل لو نہ امام الانبیاء نے اے فرمایا وے اے کیویں اج کوئی بھی مسئلہ پیش آ جاوے لوگ آندے نے وکھاؤ حدیث وکھاؤ قرآن وکھاؤ حدیث وکھاؤ قرآن میں کہنا وا یاد رکھ لو سارے مسئلے کتاباں چ نہیں ہوندے کچھ مسئلے محبت رسول وچ بھی ہوندے محبت مصطفیٰ وچ بھی کوئی مسائل ہوندے نے ہن صحابہ نو پوچھو کہ کیڑی کتاب دے اندر ہے کہ کیوں تسی ہتھاں تے پانی لے کے بخاری چ نہ ہوئے میں ذمہ دار زبان کٹا لاں گا نہ ہوئے زبان کٹاں گا نہیں آکھاں گا مصطفیٰ دے عشق وچ ٹبی مار کے تم ہی رسول اللہ دا سچا غلام بن جا صحابہ اللہ فرماتا ہے انج منو جویں مصطفیٰ دے صحابہ نے مننے ہیں بلند آواز رکھو انج منو جویں نبی پاک دے ہن صحابہ کیویں پہ مندے نے وضو والا پانی ہتھاں تے لے کے چہریاں تے پہ ملدے نے سینیاں تے پہ ملدے نے اے نبی دے غلاموں صحابہ کی بنیا جے انج کیوں کر دیو آکھیا چپ کر جا عشق سچا نصیب عاشقاں دا تے عاشق عشق سرور نال سجدہ آئے سولی چڑھ جانا پیت کھولنا نا ہو تختہ دار منصور نل سج دائیں آکھیا رات سج دیے نال نا تاریاں دے دن سورج دے نور نل سجدہ آئے قسم رب دی ایکی میں شان دساں ہو سارا جگ حضور نال بڑا ذرا سارا جگ حضور نال سجدہ سارا جگ حضور قسم رب دیے کی میں شان دساں
سارا جگ حضور نال سجدہ ہے۔ اللہ اکبر۔ عزیزان گرامی، اللہ فرماتا